شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ نعمتاں دے وے ہزاراں تے اللہ سنے تیریاں جے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے بلو رو گردانی بطن ماں دے اندر بھی مہمانی تیری کنے کیتی اوتھے نگہبانی تیری کنے کیتی اوتھے نگہبانی تیری کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا کنے تینوں چھوٹے او وڈا بنایا کہ دے فضل دے نال دس جیندہ رہیوں جدوں دمد نہیں سی تے دودھ پیندہ رہیوں متھا چن ورگا تے رخسارے